اور ہن میں سرپرائز دے بالکل سامنے کھلا ہیگا، تہاڈے بہن بھائی نال شیئر کردے ہاں کہ بھئی کیہڑا سرپرائز ہیگا۔ ون۔ اور تے امی جان نوں اچانک ہی بخار ہو گیا، شاہین دے نال اوہدے سلائی مشین تے گئی ہے، اوتھوں فیر امی جان نے کال کروائی ہیگی تے فیر محمد عثمان گیا ہیگا، امی جان نوں لیاندا اس گھر۔ ہاں جی، سر نوں تاپ۔ ہاں جی، بہت تیز بخار ہویا پیا ہیگا امی جان نوں تاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے، اور جنہاں کول رزق دی کمی اللہ تعالیٰ انہاں دے رزق برکت فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دا ولاگ کردے آں شروع۔ اور تاں بھائی عمران کل رات نوں ہی اوہ سرپرائز لے تے آ گیا۔ باقی گھر چل تے اوہی تہاڈے بہن بھائی نال شیئر کردے آں کہ کیہڑا سرپرائز ہے۔ تے امی جان ایتھوں سبزیاں توڑ رہی ہیگی صبح دے ناشتے واسطے۔ السلام علیکم تمام میرے بہناں بھائی۔ تے ہن نا میں صائمہ نوں آکھیا توں روٹیاں پکا لے، تے میں نا کچھ مونگرے کھوہ لینی آں تے کچھ نا دانے کھوہ لینی آں۔ ہاں جی۔ تے او کٹ کے تے مرچاں بنا لیساں تے مرچاں نال روٹیاں چلو کھا۔ ہاں جی، ویسے سبزیاں تاں ساریاں ہی ہن پکیاں کھلیاں ہن گیاں امی جان۔ ہاں جی، ہن تاں مڑ سبزی دوئی دی موسم ہے، توریاں دی ہوئی، کریلیاں دی ہوئی، او تاں آپاں لائے ہن، کوئی وچ جمے ہن، کوئی جمے ہی نہیں ہن۔ مڑ بازاروں ہن تاں بہت مہنگی ہوندی ہے نا۔ بالکل۔ ہاں، تے اودے کو تربوزاں چ ماشاءاللہ اچھی سبزی کھلی ہیگی، تاں ساری پک گئی ہیگی۔ مونگرے کو تھوڑے بہتے ہی وچ کھلے ہن گے، باقی سارے پکے کھلے۔ اور ماشاءاللہ دانے چیک کرو، بالکل اوپر بنے کھلے ہن گے چھوٹے چھوٹے۔ اور کیہڑے دانے ہوندے ہن گے امی جان، سکے دانے کنہاں نوں سدے ہن گے۔ آ تاں ہن بالکل نا پکے کھلے ہن، جیہڑے آ پھل ہن نا، ایہ وی جیسے پک تے اس طرح دی بن جانیاں جیویں آ بنیا کھڑا۔ ہاں جی، اوپر بیج لگا کھلا ہیگا اس طرح دا۔ اجے تک پکا نہیں ہیگا، اجے تک ہرا ہرا کھلا ہیگا۔ کس ٹائم ایہ پک جانا ہیگا، فیر ایہ سارے دانے اتار لواں گے۔ تھوڑے جے نا چار پنج اک دن نا، اتنا ٹی پک جاسی۔ ہاں جی۔ تے اور ماشاءاللہ آپاں دا سورج مکھیاں دا باغ بالکل بھریا کھلا ہیگا امی جان۔ ایہ توں امی جان کافی سارے پودے پٹ تے اودے آپاں بیجے ہی ہن گے او کمرے the front side تے، لیکن فیر ہی ایتھے تے اس نال زیادہ اگ پئے ہن گے۔ او نا پت مڑ بی ہوندا جیہڑا وچ نا وٹی جاوے تے کھلر جاوے تے او مڑ زیادہ ہو جاندے نا بی۔ ہاں جی۔ امی جان نے کافی سارے ایتھے مونگرے توڑ لئے ہن گے۔ باقی دوسرے توڑ لیندی ہیگی تے فیر گھر چلدے آں گے تے اور سرپرائز تہاڈے بہن بھائی نال شیئر کردے آں گے۔ علی رضا ہوراں لو ہکو ہی تساں لے کے بوٹا آندا۔ ہاں جی۔ تے ویکھ لو انہاں دے وچوں کتنے ودھ گئے نال نال۔ ہاں جی۔ آہ دیکھو کتنا باغ بنیا کھلا ہیگا۔ سارے ایتھوں ہور ہی سارے پٹ لے جاندے ہیگے تے اودے کمرے the front side تے بیجدے آں، کیونکہ ایتھے تے انہاں دا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ اوتھے کمرے the front side تے بیجدے آں، اوتھے ماشاءاللہ خوبصورتی بن جاوے گی۔ تے اور گوبھی دا پھل چیک کرو، ایہہ پٹ تے لے جاندے ہیگے۔ اج امی جان میں تاں آہندا کہ گوبھی پکا لئیے۔ چلو تیری جیویں دل کردے، شام نوں چلو گوبھی پکا لیا تے ہن مرچاں کٹ۔ ہاں جی، چلو میں پٹ لیندا ہاں پھل ہی۔ پٹی تے آیا ہیگا، ماشاءاللہ چیک کرو گوبھی دا پھل کتنا اچھا ہیگا۔ ہاں جی، آ میں پھڑ لو۔ وچوں کٹ کے تے اس طرح دا اس سائیڈ توں کٹ لینا۔ ہاں جی۔ تھلے والے پاپے کیہڑے ہن نا پاتر، او خراب ہن گے، اتار لیساں۔ کیہڑے اوپر پھل بنیا ہویا ہیگا اس طرح دا، ایہ چلو پکا لواں گے اس طرح دا۔ ماشاءاللہ چیک کرو گوبھی۔ آ گئی گوبھی۔ آ تھلے والا تاں سارا خراب ہے۔ ایہ وی پکنا، ایندے اتوں ہالی تائیں ہک ہک پردہ ہور ہی لا لیساں۔ ہاں جی، کیہڑا اوپر گٹا مٹی ہے نا، او ساری اتر جاوے گی۔ ہاں جی، تے اینوں دوبارہ تاں مڑ لگدا نہیں نا۔ ہاں جی۔ اینوں اکو ہی پھل لگدا ہے نا۔ ہاں جی۔ ماشاءاللہ، رات دا سالن اچھا، بڑا اچھا بن۔ ہاں جی۔ باقی دوسرے ہی ایتھے پھل کھلے ہن گے۔ آ بڑا ہیگا، ایہ دوسری وار پٹاں گے۔ ماشاءاللہ بھائی ہوراں the garden check کرو، بالکل پھلاں نال بھریا کھلا ہیگا، کتنے زیادہ پھل لگے کھلے ہن گے۔ ہن تاں میرا ہی دل کردا پیا ہیگا بھئی میں ہی گلاباں the garden بنا لواں، کیونکہ انہاں دا فائدہ ہیگا، سورج مکھیاں والے گارڈن دا کوئی فائدہ نہیں ہیگا، کیونکہ گلاب سیل ہوندے ہن گے۔ ایہ بھائی ہوری ایتھوں ہر روز توڑ لیندے ہن گے تے شہر چل تے سیل کر لیندے ہن گے۔ ماشاءاللہ ہن دیکھو صبح صبح کتنے زیادہ پھل لگے کھلے ہن گے۔ ڈیلی the routine تے بھائی ہوری ہر روز ہی ایتھوں توڑ لے جاندے ہن گے تے اور شہر سیل کر دیندے ہن گے۔ باقی میں کوئی اس طرح دی قلماں گلاباں دی لیندا ہاں گا تے اور ایتھے کتے سورج مکھیاں دے گارڈن بنایا ہیگا، اوندے چ بیج دیندے ہاں گے۔ آپاں دے گارڈن سورج مکھیاں دے ماشاءاللہ پیارا تے ہیگا، او پیلے پھل ہن گے، لیکن گلاب دی تے کیا ہی بات ہوندی ہیگی، گلاب تاں ہر کسے نوں پسند ہوندا ہیگا۔ باقی اوندے پیلے پھل ہن گے، او وی ماشاءاللہ بہت پیارے لگدے پئے ہن گے۔ چیک کرو کنے پیارے پھل ایہ وی لگے کھلے ہن گے ماشاءاللہ۔ باقی ساریاں ایتھے چھوٹے چھوٹے پودے کیہڑے اگلے دن بیجے ہن گے، او تے سارے سکے کھلے ہن گے۔ محمد عثمان، توں پانی انہاں نوں لگایا؟ انہاں نوں اج فیر پانی لگا، تاں دی وجہ توں ایہ سارے اگنے ہی نہیں، نہیں تے سارے پاپے انہاں دے سکے کھلے ہن گے۔ باقی کمرے دا تے کم ماشاءاللہ اتنا کی ہویا کھلا ہیگا، بس دیوار بنائی ہیگی، لپائی کرن والی رہندی ہیگی۔ باقی اللہ تعالیٰ گنجائش دیندا تے کمرے دی چھت ہی بناندے ہیگے، کیونکہ چھت رہندی ہیگی، باقی دا تے ماشاءاللہ کم ہو گیا۔ چھت تے کافی سارا خرچہ ہو جانا ہیگا، کیونکہ ایتھے دروازہ ہی لگانا ہیگا، اوپر چھت ہی لگانی ہیگی۔ باقی اٹاں دا ہی کافی سارا خرچہ ہو جانا ہیگا، کیونکہ بنیلا وغیرہ بنانا ہے نا، تے فیر اٹاں دے وچ خرچہ ہونا ہیگا۔ ایتھے اوپر ہی بنیلا وغیرہ بنے گا۔ ایہہ سائیڈ تے کس طرح دا ایدھر گوانڈھیاں دا بنیا ہویا ہیگا، ایدھر دکھاندا۔ اس طرح اٹاں ہی استعمال ہونیاں نیں، کہ اس طرح گوانڈھیاں نے بنایا ہویا نا اوپر دروازے تے، اس طرح اٹاں ہی کافی ساریاں استعمال ہونیاں ہیگیاں۔ باقی اللہ تعالیٰ گنجائش دیندا تے کمرے دی چھت پاندے آں گے تے اور فیر ایتھے شفٹ ہو جانا ہیگا آپاں۔ تے امی جان نے سبزیاں ساریاں ہی توڑ لیاں ہن گیاں۔ ہن گھر جا رہی امی؟ ہاں جی، میں توڑ کے لائی ہاں تے اوتھے آپاں کول پکیاں اٹاں دی گنجائش نہیں ہے نا بنے واسطے وی۔ تاں میری ایہہ دل ہے بھئی آپاں نا کانیاں دی پتہ لا لئیے تے اُتے بانس یا کوئی اک دو لکڑی رکھ۔ امی جان، اوہ اسے طرح ہی ہونا ہے نا۔ ہاں جی، فیر اوہ بنیلا نہیں نا وجنا پت۔ اچھا۔ اوہ ایویں چھپر توں چھپر بن جاسی۔ ہن ایہہ تے کافی اٹ لگ جانی ہے بنیلے تے، تے آپاں کول پتر نہیں گنجائش بنیلے دی اٹ لویے یا آپاں نا چھت لویے۔ ہاں جی۔ تے آپاں ایویں چھپر پا لویے تے آپاں اس طرح دا بنیلا رہن دئیے۔ چلو ٹھیک ہے، صلاح کردے آں کہ گھر چل تے بھئی کس طرح دے کیہڑے تھوڑے پیسے لگے، اوہ کم کر لواں گے۔ بالکل، ہن نا اپنے متیرے وی تیار ہوئے کھڑے۔ ہاں جی۔ ماشاءاللہ، اللہ دی ذات پاک نے انہاں وچوں آپاں نوں روزی دیسی را۔ ہاں جی۔ تے کوئی جا خرچہ آپاں دینا ہے، پتر نا ہٹی تے وی دینا ہے نا۔ ہاں جی، امی جان، کریانہ سٹور تے امی جان، اوہ سارے تے تربوزاں والے پیسے اودھر چلے جانے ہن گے، بل کیہڑا ادھار لا تے بندہ بھردا رہیا ہیگا۔ زمین دی قسط وی تے دینی۔ ہاں جی۔ ماشاءاللہ، اللہ کرسی ہو جاسی۔ ہاں جی، اللہ تعالیٰ کوئی وسیلہ بناوے گے۔ تے امی جان گھر چلو، فیر بناؤ سبزی۔ سوہنا بنیندا ہے نا، تے رب دی ذات پاک نے بنیسی تے اللہ سوہنا کریسی۔ اور ہن میں سرپرائز دے بالکل سامنے کھلا ہیگا، تے ہن تہاڈے بھین بھائی شیئر کردے ہاں کہ بھئی کیہڑا سرپرائز ہیگا۔ ون، ٹو، تھری، اور یہ رہیا سرپرائز اپنا، ماشاءاللہ سلائی مشین ہیگی، چیک کرو۔ باقی بھائی عمران ہوری باہر نکال تے تہاڈے بھین بھائی شیئر کردے ہن گے۔ ایہہ یو کے والے انکل نے بھیجی ہیگی، ماشاءاللہ، لاہوروں بھائی عمران نے چک لیاندی ہیگی۔ بالکل، شاہین دی زندگی امی جان بدل جانی ہیگی۔ بالکل۔ ہاں جی، پہلے شاہین کھیتاں چل تے کم کردی ہیگی، مکی وغیرہ بیجدی ہیگی، ہن ماشاءاللہ گھر بیٹھ تے کم کرے گی۔ ہاں جی۔ بالکل۔ بالکل۔ ہاں جی۔ ماشاءاللہ سارا سامان ہی ہونا ہیگا بھائی۔ موٹر ہی ہیگی۔ ایہہ موٹر ہونی ہیگی بھائی۔ سارا سامان باہر کڈھ تے نکالو نا بھائی، دکھا۔ ماشاءاللہ، آہ چیک کرو، موٹر ہیگی۔ اس تے تھلے تے پاؤں وغیرہ رکھ تے چلانی ہوندی کہ اس طرح دی۔ آہ موٹر ہیگی۔ ہاں جی، آہ بیلٹ ہے۔ آہ بیلٹ ہیگا موٹر دا۔ ہاں جی۔ باقی تسی بھین بھائی کمنٹ کر کے ضرور دسیا بھائی مشین کیہو جیہی ہیگی، اچھی ہے یا ماڑی ہیگی؟ اچھی مشین ہے، اس توں ہور اچھی کی ہونی ہے؟ بہت اچھی مشین ہے، تے اللہ اوہدی زندگی کرے جیہڑے آپاں نوں دتی ہے۔ ہاں جی، کیونکہ آپاں نوں تے اتنا زیادہ پتہ نہیں ہیگا بھئی ماڑی ہے یا اچھی ہیگی، کیونکہ آپاں تے اگے پہلے خریدی نہیں ہیگی، پہلی دفعہ ہی لیاندی ہیگی۔ سارا ہی پتہ بھئی اچھی چیز ہے، اچھی چیز لا کے دتی ہے شاہین نے۔ ہاں جی۔ اس نال نا گارنٹی وی لا کے۔ ہاں جی، باقی ایتھے نیڑے چل تے دکھاندا ہیگا، ماشاءاللہ الائیڈ مشین ہیگی، ایہہ ایہدی کمپنی ہیگی۔ اوپر نام لکھیا ہویا ہیگا الائیڈ سلائی مشین۔ ہاں جی۔ باقی ہور کائی شے وی نہیں ہیگی۔ ہاں جی، شاہین نوں کوئی تھوڑا بہتا پتہ ہیگا، ایہدے وچ ہی ہونی یار شاہین دی۔ ہاں جی۔ باقی سارا سامان ایہدے وچ ہونا ہیگا۔ ساریاں ہی چیزاں ہن میرے کول۔ ہاں جی، سارا سامان انکل نے لا تے دتا ہیگا، کیونکہ موٹر اجے تک ایہدے نال فٹ نہیں کردے آں گے۔ ایہہ مہینہ ڈیڑھ مہینہ ٹھہر تے کراں گے، کیونکہ اتنے حالے تائیں نا شاہین نے نہیں نا پکا ول لئے۔ ہاں جی۔ تھوڑا بہت اثر، چلو سی تے ساریاں ہی گئی ہے۔ اس طرح مشین اُتے لاوی ہے نا بیٹری دے۔ ہاں جی۔ تے اس طرح دی مڑ اوہ تاں کافی ترکھی چلنی ہے۔ ہاں جی، شاہین نوں اجے تائیں کنٹرول کرنی نہیں آونی ہیگی۔ ہاں، ماشاءاللہ، ایہہ سارا سامان ہے کہ انچی ٹیپ وی انکل نے بھیجی ہیگی۔ ہاں جی۔ ماشاءاللہ، بہت زیادہ اج اسی خوش آں گے۔ پوری فیملی خوش ہے، شاہین تے ساریاں نالوں زیادہ خوش ہے کیونکہ اوندا گفٹ آیا گا۔ ہن امی جان مٹھیائی تے بندی ہے نا، شاہین کوں مٹھیائی کھانی بندی ہیگی۔ ہاں جی، شاہین ہن نا کپڑے سیسی تے مڑ تہانوں ساریاں نوں مٹھیائی کھوائیسی، ہن شاہین کیویں کھوا لوے تہانوں مٹھیائی۔ ہاں جی، چلو کس ٹائم سلائی کیتے آسو کپڑے تے پہلی کیہڑی سلائی کرنی ہے سو اوندے چ مٹھیائی کھلانی ہے سو ساری پوری فیملی نوں۔ ہاں جی، خوشی ہوتا آدھے انکل تے کتنی خوشی ہے، بہت گھنی خوشی ہے۔ ہاں جی۔ بہت زیادہ خوشی ہے، اللہ دی ذات پاک نے انہاں نوں سکون تے سکھ۔ ہاں جی، تے رات نوں بھائی عمران ہوری کافی لیٹ آن، تاں دی وجہ توں فیر کل والے ولاگ نہیں دکھایا ہیگا۔ اج والے ولاگ وچ سرپرائز دکھا دتا ہیگا۔ ماشاءاللہ بہت اچھا سرپرائز ہیگا۔ اللہ تعالیٰ یو کے والے انکل دی زندگی کرے، اللہ تعالیٰ اوہنوں زیادہ توں زیادہ دیوے، اوہناں دے رزق برکت فرمائے۔ ساڈیاں دعاواں ہمیشہ انکل دے نال ہین گیاں۔ ہاں جی، اللہ تعالیٰ اوہناں دے دتا قبول فرمائے۔ ہاں جی۔ بندہ جیہڑا آندا جاندا رہوے نا، ہاں جی، اوہ تھوڑا پندھ محسوس ہوندا ہے۔ تے جیہڑا پہلی واری جاوے، اوہ پندھ مڑ زیادہ لگدا ہے نا۔ ہاں جی۔ ماشاءاللہ، اللہ زندگی کرو، کرایہ وی دتا سو، روٹی وی کھوائی سو، سارا کچھ کیتا جناب دی ذات پاک۔ ہاں جی، جیہڑے بھائی کول گیا سو نا، بھائی بہت اچھا ہا۔ ہاں جی۔ ہاں جی۔ اور تے امی جان نوں اچانک ہی بخار ہو گیا، شاہین دے نال اوہدے سلائی مشین تے گئی ہے، اوتھوں فیر امی جان نے کال کروائی ہیگی تے فیر محمد عثمان گیا ہیگا، امی جان نوں لیاندا اس گھر۔ ہاں جی، سر نوں تاپ۔ ہاں جی، بہت تیز بخار ہویا پیا ہیگا، امی جان نوں تاں سور ای ہن کائنی ہیگی۔ باقی ابو نوں کہیا ہیگا، ابو ایدھروں پیسے لون گیا، اگر مل گئے تے فیر ڈاکٹر تے لے جاندے ہیگے۔ باقی اسی تاں بہت زیادہ پریشان ہوئے بیٹھے ہاں کہ محمد عثمان ہی ایدھروں امی جان نوں مٹھاں بھر رہیا ہیگا تے صائمہ بھردی پئی ہیگی۔ باقی شاہین تاں اندر رو رہی ہیگی، اوہ تاں ہور امی جان لیندی نہیں پئی ہیگی۔ میرا تاں ولاگ بناون واسطے دل نہیں کردا پیا ہیگا۔ باقی تمام بھین بھائیاں دے اگے ریکویسٹ ہے کہ بھئی ساڈے چینل نوں سپورٹ کرو، اور ایہہ والا ولاگ اسی ایتھے ختم کرنے آں۔ اللہ حافظ ساریاں نوں۔